بڑی چاہت سے آئے ہیں تیری محفل میں ہم خاکی۔ بڑی چاہت سے آئے ہیں، بڑی چاہت سے آئے ہیں تیری محفل میں ہم خاکی۔ کیوں؟ سنا ہے کچھ ادھر اہل سخن سے پیار کرتے ہیں۔ مہربانی سر۔ بسم اللہ، بسم اللہ۔ بڑی چاہت سے آئے ہیں تیری محفل میں ہم خاکی۔ سنا ہے کچھ ادھر اہل سخن سے پیار کرتے ہیں۔ بہت مہربانی۔ میں اپنی اج دی حاضری دا آغاز توحید باری تعالیٰ توں کرساں کہ توں الف توں یے تائیں، استاد محترم، توں الف توں یے تائیں سنے زیراں زبراں، ایہو نطق سبب اظہار وی توں۔ مہربانی۔ بسم اللہ، بسم اللہ۔ توں الف توں یے تائیں سنے زیراں زبراں، ایہو نطق سبب اظہار وی توں۔ سب سہل یسر سکھ سوکھ وی توں، گجھ رمز دقت دشوار وی توں۔ مہربانی۔ سب سہل یسر سکھ سوکھ وی توں، گجھ رمز دقت دشوار وی توں۔ کیا پرسر ساز سریلا سائیں، کیا پرسر ساز سریلا سائیں، بھلا مے خم مست خمار وی توں۔ تاہوں دم پر دم ہے دم دم خاکی، میڈا سوجھل صبر سہار وی توں۔ بسم اللہ، بسم اللہ۔ مہربانی، بسم اللہ۔ مہربانی سوہنا، اللہ تہانوں سلامت رکھے۔ اللہ سلامت رکھے، بسم اللہ۔ اللہ سلامت رکھے جی، اللہ سلامت رکھے۔ بڑی مہربانی، بڑے خوبصورت لوگ ہو جی۔ انشاءاللہ میں پوری کوشش کرساں کہ میں تہانوں خوش کر کے جاواں۔ اگے جی کہ میں اپنا تعارف کرا لئیں۔ میں خاکی ہاں، سئے فخر میکوں۔ میں خاکی ہاں، سئے فخر میکوں کہ میں نوریاں دا سردار وی۔ مہربانی، مہربانی۔ بسم اللہ۔ بہت مہربانی۔ جی، جیو، جیو سائیں۔ میں خاکی ہاں، میں خاکی ہاں، سئے فخر میکوں کہ میں نوریاں دا سردار وی۔ میڈی یار حقیقت کوئی کیا جانے، میں پار وی ہاں اروار وی۔ بسم اللہ۔ میڈی یار حقیقت کوئی کیا جانے، میں پار وی ہاں اروار وی ہاں۔ کجھ تابع سائیں اسباب دے ہاں۔ بسم اللہ۔ کجھ تابع سائیں اسباب دے ہاں، کجھ میں صاحب اسرار وی ہاں۔ میکوں مرشد عشق سکھایا ہے خاکی، لکھ عاجز ہاں خوددار وی ہاں۔ مہربانی، مہربانی۔ عرش ہووے یا فرش ہووے، جتھاں وی جو ہے ظہور تیڈا۔ عرش ہووے یا فرش ہووے، جتھاں وی جو ہے ظہور تیڈا ہے، میں تیتھوں لکاں تاں کیویں لکاں، جتھاں وی پہنچاں حضور تیڈا۔ عرش ہووے یا فرش ہووے، جتھاں وی جو ہے ظہور تیڈا ہے، میں تیتھوں لکاں تاں کیویں لکاں، جتھاں وی پہنچاں حضور تیڈا ہے۔ جو تیکوں گولاں میں گولاں پھولاں، نہ ڈیکھ سکدا نہ توں ڈسیں۔ بصیرت اور بصارت دا بڑا خوبصورت تکرار ہے۔ جو تیکوں گولاں میں گولاں پھولاں، نہ ڈیکھ سکدا نہ توں ڈسیندا ہے۔ سحر دی چادر یا شام لالی، ایں چندر تاریاں چ نور تیڈا ہے۔ جو تیکوں گولاں میں گولاں پھولاں، نہ ڈیکھ سکدا نہ توں ڈسیندا ہے۔ سحر دی چادر یا شام لالی، ایں چندر تاریاں چ نور تیڈا ہے۔ میں تیتھوں لکاں تاں کیویں لکاں، جتھاں وی پہنچاں حضور تیڈا۔ مہربانی۔ بسم اللہ۔ مہربانی۔ اللہ سلامت رکھے۔ اللہ سلامت رکھے جی۔ ایں سوہنے پھلاں دی رنگو رنگی، ایں سوہنے پھلاں دی رنگو رنگی تے آبشاراں دی جل ترنگی۔ ایں سوہنے پھلاں دی رنگو رنگی، ایں سوہنے پھلاں دی رنگو رنگی تے آبشاراں دی جل ترنگی۔ رسیلے میوے پھلاں دے اندر مٹھاس تیڈا ہے، سرور تیڈا ہے۔ بسم اللہ۔ ایں سوہنے پھلاں دی رنگو رنگی تے آبشاراں دی جل ترنگی، رسیلے میوے پھلاں دے اندر مٹھاس تیڈا ہے، سرور تیڈا ہے۔ میں تیتھوں لکاں تے کیویں لکاں، جتھاں وی پہنچاں حضور تیڈا ہے۔ زہد اندر ای زاہداں دے، زہد اندر ای زاہداں دے تے طاہراں دی طہارتاں وچ۔ زہد اندر ای زاہداں دے تے طاہراں دی طہارتاں وچ، میں صاف جئی اکھ دے شیشیاں چوں نجھا کے ڈٹھا ہے طہور تیڈا۔ بسم اللہ۔ زہد اندر ای زاہداں دی، طاہراں دی طہارتاں وچ میں صاف جئی اکھ دے شیشیاں چوں نجھا کے ڈٹھا ہے طہور تیڈا۔ اے لن ترانی دے راز، اے زیر و زبراں تے نکتے خاکی۔ مقطع ہے کہ اے زیر و زبراں تے نکتے خاکی، قلم کتابت دے راز توڑی۔ اے زیر و زبراں تے نکتے خاکی، قلم کتابت دے راز توڑی۔ سخن طرازاں تے شاعراں دی ایں شاعری وچ شعور تیڈا۔ بسم اللہ، مہربانی۔ سخن طرازاں تے شاعراں دی ایں شاعری وچ شعور تیڈا ہے۔ میں تیتھوں لکاں تاں کیویں لکاں، جتھاں وی پہنچاں حضور تیڈا ہے۔ مہربانی۔ اور عقیدت کہ مکھ دلبر دا، مکھ دلبر دا کیا خانہ کعبہ۔ ذکر خدا کرے، ذکر مصطفیٰ نہ کرے، ہمارے منہ میں ہو زباں خدا نہ کرے۔ مکھ دلبر دا کیا خانہ کعبہ، بس حسن دی مکدی حد آکھاں۔ سرکار دے پاسے حب توں خالی ہر اٹھدی نظر کوں بد آکھاں۔ مہربانی، مہربانی۔ بسم اللہ۔ جیو جی۔ سرکار دے پاسے حب توں خالی ہر اٹھدی نظر کوں بد آکھاں۔ سخن ماہی دے عین شریعت، بیا ہر ہک چیز کوں رد آکھاں۔ اوندی یاد تے ذکر عبادت خاکی، بس صوم صلوٰۃ توں ودھ آکھاں۔ مہربانی سائیں، بہت شکریہ۔ تھوڑا جیہا ہن جناب دی میں عوامی رنگ وچ آ رہیا جناب، میں اپنی حاضری میری ہو گئی مکمل۔ اس توں بعد جناب میں سبحان اللہ۔ او تیری سنگت دے دان نیندرے۔ میرے اپنے دل دی اک آواز ہے جی کہ اس نگری چ میں آیا، میں اک سوچ لے کے آیا۔ مشاعرہ نہ ونجائیں۔ اسرار خان۔ مدار۔ کہ گھن خاکی مشن زیارت دا، گھن خاکی مشن زیارت دا، اج تکن میں روح دے رنگ آیا۔ بسم اللہ۔ جیو۔ گھن خاکی مشن زیارت دا، اج تکن میں روح دے رنگ آیا۔ اتھوں پیار دے بدلے پیار ڈیسی، ایہا لے کے آس امنگ آیا۔ اور پیروں کڈھ زنجیر پابندیاں دی، پیروں کڈھ زنجیر پابندیاں دی، مجبوریاں روہ تے ٹنگ آیا۔ آوے خوشبو پاک محبتاں دی، مائی ہیر دی نگری جھنگ آیا۔ اسرار خان۔ اسرار خان بھائی، جھنگوں پار علاقہ راٹھاں دا۔ اچھا۔ اس تہاڈے علاقے دے بارے میری اپنی ذاتی ویو ہے جی۔ میری محبت میں اظہار کر رہا ہاں۔ خوشامد نہیں، محبت ہے، محبت دا اظہار جائز ہے۔ جھنگوں پار علاقہ راٹھاں دا، جھنگوں پار علاقہ راٹھاں دا، سردار بلوچ ہن جھوکاں دے۔ مہربانی۔ جھنگوں پار علاقہ راٹھاں دا، سردار بلوچ ہن جھوکاں دے۔ بسم اللہ، مہربانی سوہنا، مہربانی سوہنا۔ سر ویل ہکاون سجناں توں، غمخوار بلوچ ہن جھوکاں دے۔ اور مہمان ہیں جھوک بہادر تے، مہمان ہیں جھوک بہادر تے، جی دار بلوچ ہن جھوکاں دے۔ ثقلین اسرار تے اکمل خاکی، ساڈے یار بلوچ ہن جھوکاں دے۔ مہربانی۔ مہربانی سائیں، بہت شکریہ۔ اچھا، اچھا، بسم اللہ۔ جھنگوں پار علاقہ راٹھاں دا، سردار بلوچ ہن جھوکاں دے، سر ویل ہکاون سجناں توں، غمخوار بلوچ ہن جھوکاں دے۔ اور مہمان ہیں جھوک بہادر تے، جی دار بلوچ ہن جھوکاں دے، ثقلین اسرار تے اکمل خاکی، ساڈے یار ہن، ساڈے یار بلوچ ہن جھوکاں دے۔ مہربانی سائیں، مہربانی سائیں۔ میں عرض کردا پیاں جناب کہ توصیف جمال دے میں دو بند جناب نوں سنا رہیا کہ توں چن ایں فلک تے تاریاں وچ، ایں فرش تے گل گلزار ایں توں۔ توں چن ایں فلک تے تاریاں وچ، ایں فرش تے گل گلزار ایں توں۔ تیری جھلک دی تاب نہ ہر کہیں کوں، کسے مے دا مست خمار ایں۔ اور تیرے تابع رنگ تے موسم سارے، تیرے تابع رنگ تے موسم سارے، ہر موسم عین بہار ایں توں۔ تیتھے حسن وی ناز کریندا اے خاکی، قدرت دا او شاہکار ایں۔ مہربانی۔ توقیر، تشہیر، تسکین، مجمل، مرہون رخ رعنا دی۔ توقیر، تشہیر، تسکین، مجمل، مرہون رخ رعنا دی، جیندی آمد تے کلہم کیفیت ہو گئی تبدیل فضا دی۔ کائنات وی نعم البدل نہیں، جیندی ہک مخصوص ادا دی۔ او کتھے خرد نوں خاص رسائی خاکی، جتھے ہے مخمور نگاہ دی۔ مہربانی، اللہ سلامت رکھے جی، شکریہ۔ اور دو ترے دوہڑے جناب میں اے پبلک دے عام سنا رہے کہ ہتھیں پائے ہوئے ہتھ یکدم چھٹ گئے، جڈاں چھاں بختاں دی ڈھلی۔ مہربانی۔ جی، جی، نہیں۔ اے وی ساڈی داد ہی نے، پریشان کیوں ہو؟ بھاویں تسی جو کجھ آکھو نا جی، اسی تہاڈے مہمان ہیں، او تہاڈا اپنا۔ اسی تہاڈے، ہاں۔ بھئی ہتھیں، اسی جیون مرن دوہاں توں رہ گئے۔ بھئی گل انج پئی تند اولی، سئے ساون ہاڑ گزر گئے خاکی، میرے وسن دی رت نہ ولی۔ مہربانی۔ تے اساں خلق پیار تے جی دے بکھڑے، تیرے نال سلام دعا ہاسے۔ اساں خلق پیار تے جی دے بکھڑے، تیرے نال سلام دعا ہاسے۔ تیری کھل دے نال وٹایا ہے دل، ودے لبھدے یار وفا ہاسے۔ تے بہہ آپ حساب کریں خاکی، تیرے لگدے سانول کیا ہاسے۔ رنگ چڑھن توں پہلے دھو سٹے، تیرے ہتھ دی یار حنا ہاسے۔ مہربانی سائیں، بہت شکریہ۔ اور میرے الف توں یے تائیں حرف گواہ، میرے الف توں یے تائیں حرف گواہ۔ اینوں سن کے گیا سی۔ میرے الف توں یے تائیں حرف گواہ ہن، نال میرے جئیں جو کیتے، ہن نال میرے جئیں جو کیتے۔ متاں پیار پُنیوے حد ٹپ کے، جو نہ کرنے میں او کیتے۔ متاں پیار پُنیوے حد ٹپ کے، جو نہ کرنے میں او کیتے۔ نہ چیتر تے نہ ساون سائیں، نہ ہاڑ کیتے نہ پوہ کیتے، کسے کجھ نہیں کیتا خاکی جی، میرے نال نصیباں دروہ کیتے۔ مہربانی سائیں۔ آخری جناب دوہڑا سنا رہے ہیں جناب نوں کہ بھلا ہووی۔ اچھا۔ آخری دوہڑا۔ بھلا ہووی تروڑے ایمان سنگت دا، اساں کدن تیرے بھائیوال ہاسے۔ اچھا، اچھا۔ آخری دوہڑا ہے۔ بھلا ہووی تروڑے ایمان سنگت دا، اساں کدن تیرے بھائیوال ہاسے۔ دس اپنے یاروں کے نہیں کیتا، جو کجھ ہاسے تیرے نال ہاسے۔ اور اج گال کے عمر نتیجہ پایا ہے، کسے مشن جناب دی ڈھال ہاسے۔ دوئیں ہتھیں پیا ونڈے خاکی نوں، تیرے کان جو مفت دا مال ہاسے۔ ہک ہور، ہک ہور، ہک بلے دی فرمائش، خاکی صاحب۔ ہک بلے دی۔ مہربانی سائیں، مہربانی۔ واہ واہ۔ تساں توڑ دی گل، اساں تروڑن دی۔ ڈھڈوں دوہاں گھراں کائے نہیں نیت۔ اسرار خان، تساں توڑ دی گل، اساں تروڑن دی۔ ڈھڈوں دوہیں گھراں کائی ناہی نیتی، تے ہر رنگ اچ بھرم بچائی رکھیا ہے، ہتھیں آپ زبان چا سیتی۔ بھرے پڑ دے وچ ساڈی بانہہ کھلی، کر ثابت کائی بدنیتی۔ او تاں توں تاں منہ آنا ہے تیری کنڈ نوں خاکی، اساں اج تائیں کنڈ نہیں کیتی۔ شکریہ جناب، والسلام۔